ایک ماں دی حسرت سنائی ونجا کربلا دے میدان وچ ایو جی ماں ہے جے دل دی حسرت آئی جو بیٹا پتر جوان اس میں او کو سرے پاس او کو ویلی لس او کو گانا بدے سا انصاف تے نام نصاب جڑے ماں کا سر کو سرے پوائے نصیب ہوئے ماں دے سامنے کدا پتر دی لاش آئی نازو سائن توجہ میرے پاس جدا ماں دے سامنے پتر دی لاش کس حالت وچ آئی ماں سر دیوال چ کھول بی بی ماں تو مانا ہلکا بنا ہے طبیبی جڑا ویڈ کیتا ہوں میں نے شکل سنا ہوں جڑا ماں تو بھی ہے تو سب بات کر میں دی علی کا اثر دی